خواجہ معین الدین چشتی اجمیری، آپ نے کسے دوسرے پنڈ جانا سی، تے آپ نے جو اج کل تے فیر گڈیاں کرائی تے لئی دے نیں، اوہلے بیل وغیرہ، بیل گاڑیاں ہوندیاں سن۔ اوہ جیہڑا کرایہ جیہدے ہویا سی نا، اوہ ہندو سی۔ آپ نے فرمایا بھئی ساڈے نال گل مکا، اساں جانا اے۔ اس مکا لئی، اس دسیا بھئی میں ہاں ہندو۔ آپ نے، ٹھیک اے، چل۔ راستے چ گئے تے آپ نے فرمایا بھئی اچھا بھئی گڈی روک تے اساں نماز پڑھنی اے۔ اترے، وضو کیتا تے ہن فرماندے نیں بھئی آ جا فیر توں وی پڑھ لے۔ فرمایا بھئی آ جا فیر توں وی پڑھ لے۔ وضو کر لیا، اللہ اکبر کبیرا، وضو کر لیا اے۔ آپ دے نال نماز شروع کر لئی اے، پڑھی اے۔ جدوں سجدے دے وچ گئے تے خواجہ معین الدین چشتی اجمیری نے ہتھ اٹھا کے آپ، میں شعر دی زبان دے وچ جے بیان کراں تے آپ دعا واسطے ہتھ اٹھا کے تے ایہی فرماندے نیں، تیرے در پہ لانا میرا کام تھا، تیرے در پہ لانا میرا کام تھا، اس کی بگڑی بنانا تیرا کام ہے۔ ٹھوکریں کھا کے گرنا میرا کام ہے، قدم قدم پہ اٹھانا تیرا۔ ٹھوکریں کھا کے، ٹھوکریں کھا کے گرنا میرا کام ہے، ہر قدم پہ اٹھانا تیرا کام ہے۔ اللہ دے ولیاں دے نال ہو جاؤ۔ کیوں ہو جائیے؟ اللہ دا قرآن آہندا اے کہ اگر ولیاں دے نال کتا ہو جائے، میں اس کتے نوں جنت دینا۔ اے مسلمانو، اے ایمان والو، اللہ دا قرآن آہندا اے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ دا قرآن آہندا اے، مومنو، اللہ والیاں دے نال، اللہ والیاں دے نال ہو جاؤ۔ اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔